ضرورت امام زمان علیہ السلام. بسم اللہ الرحمن الرحیم. الہی اللہم کل ولیک الحجت بن الحسن عسکری علیہ الصلات والسلام صلواتک علیہ وعلى آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ الليل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودليلا مبينا حتى تسكنه ورزقا طوان وتمتعه فيها طويلا. يا الله يا رحمن يا رحيم يا مقلب القلوب والابصار يا مدبر الليل والنهار ويا محول الحول والاحوال. يا الله يا مولا الهي حول حالنا الى احسن الحال. يا مجري البهور ويا ملين الحديد لداود عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وآل محمد وأجل فرجك من آل محمد. مولا امام زمان دی آمد و سلامتی واسطے صلوات بلند آواز نال تلاوت فرما. یقیناً دن لے گئے لوگوں نوں گھروں دی انتظار بھی ہوندی ہے مگر میں تینوں گل وہ آخی ہے جڑی اللہ قرآن وچ ایمان والیاں نوں آخی ہے. بزرگو ہر مسلمان واسطے دین اسلام دا پرچا چاون والے ہر بندے واسطے قرآن مجید فرقان حمید نمونہ حیات ہے. اور اللہ نے قرآن مجید ایمان والے نوں مخاطب ہو کے فرمایا ایمان والوں میں اللہ بھی محمد والے محمد درود پڑھدا تسیں پڑھو جو میں تواڈے تے رحمت نازل فرماواں. مل کے صلوات تلاوت فرماؤ محمد والے محمد پاک صاحب. بسم اللہ. بزرگ و مالک عزت دیوے مجلس آزادی قبولیت واسطے مریضاں دی صحت یابی واسطے بے اولاد مومنین دی صاحب اولادی واسطے مقروض مومنین دے ادائے قرض واسطے رزق دی تنگی اور وسعت رزق لئی مومنین دی عزت و امان واسطے امام زمان دی آمد و سلامتی واسطے بلند صلوات تلاوت فرماؤ. نعرہ تکبیر. میں اللہ دا نام چاہیا اللہ سب تو وڈا ہے. تھوڑا مرشد علی یا سب الدین مولود کعبہ حضرت علی ابن ابی طالب ممبر سلونی دا وارث فرما رہا ہے تمام حمد و ثنا اس اللہ واسطے جس اللہ نے اسا چودہ نو عظیم عزت عطا کیتی ہے. در حقیقت اللہ ہے بھی علی علیہ وآلہ علی اللہ نال اللہ علی نال. مالک تو عزت عطا فرماوے. جڑے بہ گئے وہ تھوڑا گھراں دا خیال بھلا کے تھوڑا پڑھنا ہے چونکہ کافی جگہ تے حالی مہربان شاون برامدگی کراوائی ہیں. پتر دا اسرار آئی تھوڑے چہرے دی زیارت ہو گئی. پڑھنا میں تھوڑا ہے لیکن نوکری میں انہیں دیونی ہے جویں حلالی نوکر نوکری دے دینا. مالک تو سلامت رکھے. بابا ریاض قوم شیعہ دا بچہ بچہ اپنی جبی مٹی تے رکھے اللہ دیا نعمتاں دا شمار کرنا شروع کرے. اللہ دا قرآن پیدا تیری ہمت نہیں تیری جرت نہیں تیری طاقت نہیں جو تو میری نعمتاں دا شمار کر سکے. گھبرات نے گئے میں گل قرآن دی شروع کی تھی کلام بندیاں سمجھی بھائی دودھ نعمت بے شک نعمت گندم نعمت پانی نعمت انار نعمت تو پتہ نہیں کتنی ایک میں دعا کرے سیں چھوٹیاں نعمتاں کدی مٹی تے سر رکھیں قیامت تائیں دو نعمتاں دا شکر ادا تو کر ہی نہیں سکدا. محمد جیسا نبی ملنا علی جیسا امام ملنا یا علی. میں تمام ماتمیاں دی عظمت نو عزاداراں دی شان نو سلام پیش کرنا. صبح دی مجلس شروع ہوئے تقاضا بشریعت تے تھک ونجنا گرمی دا موسم مٹی تے بہ کے اس لے تک چونکہ تسائیوں لوگو جڑے ذکر سائدان دا ہے زینت تسائیوں لوگو ایا وجہ ہے آج تے زمانے نو پتہ ہی نہیں جڑی یار محرم والی دی دھی دعا منگی اس دعا دا سلہ تسائیوں قوم ہو. مالک تن وسدہ رکھے. تو مولا علی علیہ السلام پر فرمین دن کامیاب ہو گیا اس بندہ او بندہ جس بندے اللہ نو پا لیا. زمین نہ ہوئن رقبے ہوئن محبت توحید نہ ہوئن. مولا فرمیندہ کیا ہے زندگی جس زندگی توحید نہیں چودہ نہیں. تو اس بادشاہ دا سونا نا تلاوت فرماؤ نعرہ تکبیر.
اللہ اکبر نعرہ رسالات یا رسول اللہ والنعرہ رسالات یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام چاچا ریاض بندے تو ہن ایک قرآن تو مل دکھ لین جو بنیا شیعہ علی نو حد تو ڈھیر تجاوز دین دین شیعہ ممبر تیا دین نعرہ مارو ہے قرآن دا ختم دا سزا ملدا ہے میں اس حرامی دے کلیج جی ہوئی تیر مارا آپ نہیں پیا دا چھویں امام ممبر مصطفیٰ تے جلوہ فگن ہے چھویں امام مسکرا کے تے فرمیندا جڑا بندہ نا ایتھو میرے ڈاڑے دا چاوے مولوی ذاکر مفتی مجھ تا ہتا نہیں میں صادق دے پڑھیو 16,000 قرآن دے ختم دا سزا ملدا ہے توڑی زندگیوں میں مالک عزت دے نے تو حلالی موالی یقبا ہاتھ چاہے دری یا علی علیہ السلام تو ہی تو ہے میرا حق دا امام حسینیت زندہ باد یزیدیت مردہ باد آل محمد دشمن تلانات شہدائے کربلا دے قاتلان تلانات صلوات امام زمانہ دی آمدو سلام دی تے بلند آواز نال تلاوت فرماؤ آخری پرشاہ دعا ہے شام ہو گئی شام دی ملکہ جڑی شام دی توڑی مہمان بنی ہوئی ہے مجلس دے بعد وطن آلے ہیں وطن ونجنہ ہے شام آلے ہیں شام ونجنہ ہے اس بی بی دی مجودی اجباب ریاض قدہ ہی نہیں آئی ہیں وڈے نصیب آلے ہو جدن ہی آئی ہیں حسین دی مجلس دے سامنے آئی ہیں اور بانی مجلس ازادار اگر اس ویلے تنو اپنے مقام دپتو ہوئے تیرے درمیان او بیٹھا ہے جس دا نبی شکریہ دا کریں دن پردے دے ویچے او سینی آئیوں یا نگینا دا ٹردیاں دا پوری زندگی براواں کات دی نہیں لیتا ایو ٹائم میں ایو ویلائی ہر او چیز تینو مل سکتی ہے اگر ایتھوں علی دیاں دیاں تو منگیں چاہا ایتھے ایڈی کریم میں جس بزار شام میں تسا رو پہ ایک لفظہ کھان جب بزار شام میں جو مدت بعد ایک ندین میں صدا ماری ہے اکھی تو انہیں حق المار کیا دا کوئی ہے جڑا علی دے صدقے میں عطا کرے تو روان علی عزادارو بی بی فرمایا سجاد 1575 میل دے سفر اچھ پہلا بندہ ہے جائے میرے پیو دا سونا نہ چاہے انہی ہو جائے دین کر بابا ریاض امام فرمایا جتو میری ماں دے محمل دے پیر چوی جڑی علی دے نا تے نبی نے نو کائنات عطا کر سکتی حسین دے عزادار نو عطا نہیں کر سکتی تھوڑک مزاج بنا منگن دا سلیکہ لائے پتہ ہوئے جو آج میرے بوہے تے آئیوں یا کون ہیں دعا ہے مالک اللہ توڑی پھوڑی قبول فرماوے جتنے زن و مرد ٹرکے آئے مولا قدم قدم دے بدلے اجر عظیم عطا فرماوے شام ہو گئی بطول زہرہ دی عزت دا واسطے میرا اللہ کوئی بیمار ہے تو صحت دے کوئی بے اولاد ہے تو زندگیاں لے عزادار بیٹے عطا فرما مولا جتنے شریف آئین اندے رزق مال عزت زرات و تجارت اچھ خیر و برکت عطا فرما اس تڑے دی رونہ قیامت تک برحال فرما جتنے لوگاں نے اس بارگاہ دی تعمیر و توسیع واسطے لنگر نظر نیاز دیتی ہیں مولا سارے اندے رزق اچھ برکت فرما میرے بیٹے محمد آصف دی پھیڑی قبول فرما نال بھیراوان دے پتران دے خاندان دے عباد اور شاد فرما مولا دی زبان اچھ اثر و تاثیر پیدا فرما سڑی بہت بڑی دعا سڑی وارے سے حقیقی دے ظہور اچھ تاجیل فرما سلوات ہی کپڑو تے بلند سلوات ہو محمد والے محمد پاک صلی اللہ کوئی ذاکری نہیں منوامنی میرا گھر رہے سارے بزرگ چہرے میرے سامنے تشریف فرمائے میں اسنو 4 بجے کال کیتی بے مجلسن رہے رہے اے ہنو 5ویں پڑھتا پہیاں تے 6ویں حالی میں اربان شالے سائیدن کول برامدگی کروامنی ہے اس مجبور چاکی تا برحال تو اڈے چہرے ہنی زیارت ہومنی آئی ہن تھکان لاؤ تو تھوڑی دیر اچھ قرآن دی سونی جی تلاوت شروع چکریے مالک تن سلامت رکھے تے ہر بندہ بابا ریاض بولدہ نہیں ہر بندہ مجلس حسین اچھ آندہ نہیں ہر بندہ پڑھ سکدہ نہیں تیرے چوتھا امام پہ فرمائندہ بندہ اوہ آندہ بولیندہ اوہ جیدہ آمون بولون میرے داد علی نو چنگا لگ رہا ہوئے تے میں حسین نے ذکر دی عزت دی قسمی نے بولن علی زبانہ نو بھائی جان لکوہ نہیں ہوندہ اٹھیں وانا لے ہاتھ نو فالج نہیں ہوندہ گھران دا خیال ملا کے صرف یا علی توڑے ہاتھ امام زمانہ دینا لائنال گھران دا خیال ملا کے ایک وی تو 5 منٹ صرف میں دیو میں توڑی زحمت تمام چکران سارے ملک سونے جائی مولا دی ڈیوٹی چدے ہوئیے اے تڑے اللہ جانے کل دا سورج زندگی اچھ نیا ہووے نہ ہووے
اے جڑا وقت حسین دی مجلس وچ گزرے نا مینوں عزت بتول دی قسم اے تیری زندگی اے شمار ہی نہیں ہوندا اجازت ہے جو قران دی تلاوت شروع کریے ہک پڑھو تے سونی صلوات پڑھو محمد والے محمد ساؤنڈ والے بھائی مولا تینو عزت دے وے مولا وڈے رنگ بخت لاوی تے خصوصی پیکج دے میں تھکے پیا محرم سفر دے پروگرام اجازت ہے جناب دے دل جنور محل وچ عقیدت دے مصلی وچھا کے نماز عشق شروع کریے صلوات پڑھو اونچی آواز نال محمد والے محمد دی پاک ذات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ خیر ہو للہ رب العالمین الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین سورہ محمد ذات صلوات یا ایہا جڑے تھکے نے جڑے تھکے نے جڑے حسن امیر دے نوکر بیٹھے ہو این نہیں ہاتھ اونچا کر کے ہائے دری مالک عطا فرماوے تھوڑی زندگیوں میں میں تو نوکری انے پہ دینا جویں لکھاں دے مجھ وچ پڑیندا بسم اللہ کرا بابا ریاض شام ہو گئی شام دی نگری وچ اعلان ہویا ہر کہے سنیا ذات موچی نا عبداللہ غریب گٹیاں بنائندا دل وچ محبت علی رکھدا تیرے ہاتھاں دی خیر ہوے تیرے ہاتھاں دی خیر ہوے بسم اللہ کرا امام دی آمد اعلان سنیا گھر آیا بیوی نو آدا سنیا مقدر نال سچی ماں دا پتر حسن شاہ میں پیا تیرے نسلاں دی بیوی آدی عبداللہ میں تیرے گھر غریبی ڈٹھی اے میں تیرے کول منگے اج تائیں کدی نہیں جو مینوں پتہ اے تو غریب اے تے میرے وارثاں دا حکم اے بے چنگی بیوی او ہوندی اے جڑی شوہر دے حالات نو ویکھ کے خیش ظاہر کرے مگر اج منگنیاں تیرا کم جتیاں بناونا ہے ساڈا امام پہ شام میں چاندا ہور تے سفر تے نے امام دی اک سونی جی جتی تے بنا چا جڑے حاضر بیٹھے ہو عبداللہ ویکھے دا پتہ ہے جتی بناونی کہندی امام ابن امام ہے مامور من اللہ ہے ناظم ہے کائنات ہے نال بابا ریا سارے جنگ اللہ دے بھائی جتی بناون واسطے پیراں دا میچا ضروری ہوندا ہے عبداللہ ویکھیا دا امام راندا مدینے میں رانا شام میں چپیراں دا میچا ہے نہیں دشمن دا دربار ہے جتی چھوٹی نکل گئی تا پتہ نہیں کیڑا بندہ کتنی دعا کر سی بیوی ویکھیا دی عبداللہ عقل دا علاج کر بندہ مدینے والے نوں منو ایتھے تے اے خالی والا چھوڑے چل تیرے ہاتھ وارث تے قدماں تے ونج لگے میں ادب دی ذکر کرن دا دیاں مالک عزت فرماوی گل سلا چنگی آئی بیوی دی عبداللہ میں تیری زوجہ ایک منت کرنی ہے عمل میں دسنی ہے کر تو چا وضو کر دو رکعت نماز پڑھ ایدو قران دی ایتاں پڑھدا ایدو میرے امام دی جُتی نوں ٹانکا لیندا بیوی دی عبداللہ
سوٹی نکل ونے علی نو سردار منے گئے مولا بھائی تواڈی نیاز قبول فرماوے جڑے اس لے دین دے پئے بسم اللہ کرا تواڈی زندگی اوویں جُتی بن گئی موچی لے کے ٹریا بابا ریاض اج ہی دستور زمانہ ہے بھائی کہ وڈیرے بندے کول کو وڈا بندہ آونے تا اج غریب نو اگوں نہیں منن دین دے وڈیاں نو مار دی وڈے پروٹوکول دیتے ویندے شام وچ انی ہویا مگر انہاں نو پتہ نہ ائی جڑا بیٹھا ہے عادل پیو دا پتر ہے توجہ ہوے تے موچی غریب بندہ ائی محلے دا جُتیاں بناون لئی دو چار امیرن ہٹایو اس انہاں دھکا مارے انہاں آکھیا اساں ایڈے رئیس اے محلے چ بیٹھ کے جُتیاں نو ٹانکے لیندا مینوں دھکے بابا ریاض نے دھکا ڈیا میرے دادا استاد بٹی مروں پڑھ دے ہوندے ہن بوئے تے ہٹایا امام دی جُتی چائی کھلا چمدا کھلا تے روندا کھلا رونا ایتھے امام ڈٹھا اوتھے توجہ ہے جڑا حاضر بیٹھا جڑا گھراں دے خیال بھلا کے بیٹھا رونا ایتھے امام ڈٹھا اوتھے لکھاں دے مجمع جی امام کرسی تے اٹھیا ہاتھ ودھایا عبداللہ جی مولا سخی فرمائیں نے جُتی بنائی جو ہے یا پوا تسے تواڈا اک اپنا معیار ہے تواڈا اک اپنا معیار ہے مالک عزت دےوے تواڈی زندگیوں میں بڑی دادا پڑھدے ہوندے ہن جدا وارسا سدیا نا ہن موچی انج ٹریا جویں جگیردار اپنی جداد دے بننے تے ٹردا ہے امام نے جُتی پوائی تے ہٹن لگا مولا او ہیریاں دا ٹرے جڑا نہیں لیا نا مولا فرمایا عبداللہ چالا تساں سن تے پریشان ہوئے اتنا بڑا انبار دولت وے کہ موچی پریشان ہویا مولا فرمایا گھبرا نہ تو دی گرد امیراں نو پیندا رہیا میں کائنات دے امیر علی دا پوتر حسن تیری نسلاں جی میں اے تخت والا لتا ایسا کہ مولا پتہ ہے یہ دے چے کی شا ایک جُتی بناون والے موچی نو اتنا سخی فرمایا بکواس نہ کر ہم جب بھی دیتے ہیں ایسے ہی عطا کرتے ہیں تیری نسل جیویں مولا فرمایا میرے پیو دے بوئے تجا ہی پینے ہیں وقت اس پینے ہیں کہیں نو نہیں تواڈی زندگی اوویں مولا فرمایا اس جیویں جُتی بنائی ہے مولا فرمایا دین تیری حقیقت نو جاننا اس موچی دی نیت نو جاننا مولا جان گئی ہے جان گئی ہے جُتی دے بدلے ہیرے دے ٹرے سر سامنے اس دے سامنے تیرے تے جلال آیا مولا فرمایا دین من لائی ہے اس ماں میری نو سچا سدیا یا گال پسند میں کو مولا فرمائے دنیا تا کچھ بھی نہیں جویں جُتی ہے سبلائی ہے مولا فرمائے میرا دل چاہ اچھا مولا تو وسدا رکھے بھائی میں تے سمجھیا تسا تھکے بیٹھے ہو آسے میاں جتنے خلوص نال نہ سنیا میرے دل لے بھائی میں ہن اگلی گل ہی کرنا چاہ کنجوسی نہ کرا اس گل تے تسا مینوں کتنی دعا دے سو موچی ٹرے تے چا لے موچی آدھا مولا میں کمی میں منگنا ہے اپنے ظرف مطابق طبیعت بن گئی ہے تو عطا کر اپنی شان مطابق مولا فرمایا عبداللہ کرے گل لے نا وا تیری جُتی بناون دا مزہ وے علی دے پتر دی عطا دا مزہ ہے دشمن دا دربار تیرے رکھ جلدی کر گھرو کاغذ قلم دوات لایا دشمن دی نگری اچ وطن والے امام موچی دے پاسے وے کہہ دے ہیرے دا ٹرے چالا جُتی بنائی علی دے پتر دی میں دشمن دے دربار اچ تنے جُتی دے بدلے سات نسلاں دی جنت لے کھڑے نا تیری نسلاں جی میں موچی نسلاں سات نسلاں دی جنت لکھائی تے ٹریا جے تری ویری بوئی تے گیا نا مولا مڑ سدے عبداللہ جی مولا سائیں فرمیندن کال نہ کریں جنوں گھر چھوڑا ہے نا جدوں گھر ونے اپنی بیوی نو آکھے علی دا پتر حسن تینوں سلام پیا بھیجے گا
تیری نسلانی من موچی ترے چایا فت نسلانی جنت گار آیا واتے کرمالیاں کالیاں ناڑیوں لیاں ام دیاں پوچھو اس مولا دیتا کے سائیں فرمایا کرمالیاں اتنا دیتا اس دی تیری نسلانج کو بندہ منگان دی طاقت نہیں کر سکتا عبداللہ وے کہتا باقی گلن بات کرے سا تو اے دستوں کیڑا کم کیتا ہے اتنے بڑے حجوں میں چیمام فرمایا اپنی بیوی نے میرے سلام دے میں بیوی وے کہتا ہے عبداللہ جڑا کم میں کیتا ہے دسا اس شہور ہور سے آیا تو اڈا پروگرام ہوئے میں اٹھے دسا چاہا بیوی آنے کی تو رہا تو اڈے ہاتھ امام زمانہ دی نلائن المسوں میں تیکو سمجھ جنا کر حسن سخیدہ تیری خدمت کر دی بیوی آلیا دی اڑا تو تھاک سمجھا میں رات کو جاگ دی رہی ہے بیوی آلیا کر بس مالک تو نوستہ رکھے پڑ گئے ہیں بس ایک مشرا بلو دنو آدھا سوزی تو سا میرا بڑھنا ہے جو دو سوزی میرے سید تے وقت بخاری قراتی وقت لاہور سا انڈی زواری تے لاہور سلام پر دیدار ہاں برحال انشاءاللہ کوشش کرے سائیں کو کمی بیشی مالک تو عزت دے وے قصیدہ میں پنجابی دے پڑھوان تے جناب بہلول دنا دی شان دا پڑھو بابا ریاض دنیا نو گزر گئی دنیا آج تا ہی سوچین دی پئی مولا علی نو زمانے دی سمجھ علی دے نوکر نہیں ہندے بندے ڈریکٹ علی نو سوچین دے کھلے بغداد دے چوکے سرکار بلول مٹی دیاں ڈھیریاں بنائیاں ہوکا دیتو جو زمانے علی آو سون لو علی دے نوکر جنت وچین جائے جنت لائے لائے بس یہ ہی میرا موضوع ہے بالکل مختصر اور جلدی سفر کافی پڑی ایک قصیدہ سرکار بلول دی شان سوزی علی میک بھی بھئی آواز ملنگ کھولنے چاہے ایک سلوات اچھی آواز دل پڑو سوانی پاک ذات انجنہی مل کے سونی سلوات پڑو محمد والے محمد دی پاک بھائی طریقہ دیا کتا بنو پڑو وکلا بھائی طریقہ دیا کتا بنو پڑو وکلا بھائی طریقہ دیا کتا بنو پڑو وکلا بھائی طریقہ دیا میرا سکتا پیترے رہے تھے وڈا کمل آئے ایک کمل آتا کامیتا وڈا کیتی بیٹھا آدم تو لائے گئی یو جہ دعویٰ نہ کہیں نبی کیتا ہے جہاں اے کیتی بیٹھا ہے مالکی جہاں دے رہے اے حرامی رہے کیا دا کم کے رکی تا سر چاوے نہ کرا پرمان سارے پاس رہے کیا دا نام کم میں نمہ دیتی بیٹھا شاہ دے ملا کر نبی کھے رچائی مٹی یا تیری علی جنگت بنائی ہے تو سمجھ وسو پائے مالک عزت دے رہے
سمجھ نہیں گئی یا نارا نمال ہاتھ اچا ہے بسم اللہ کرام تسا زندہ باد آزادار زندہ باد اے کمینہ ویکھ کے ادا بلول کم کر کیتا ہے نوکر ویکھ کے ادا شاہ دے ملنگ نہ ویکھے رچائی مٹی دی اندھیری دی جنت بنائی ہے پیا بستے رہو مالک اجازت دے یا علی علی مالک اجازت دے ایڈا وڈا شعر سنا ہوا تسا امدے سال تے من دعا دیو دعا تھوڑی شعر وزنی ہے اگر حق من پڑے علی علی کنوس نہیں ہوندا بغداد دے چوک وچ بلول ہو کر دتا ہر کہے سنیا جویں علی والے سنیا اے کہہ نہیں سنیا ویکھے میرے پاس زبیدہ محل چھوڑیا چوک جا کے ادی بلول بھرا یا علی مدد بلول دی آواز آندی علی امیر المومنین مدد بلول بھرا سنیا جنت وچ نہ ہے ہاں میری بہن بی بی علی وچ جنت میں لے سکنی ہاں بلول مسکرا کے فرمایا میری بہن جنت ہے ہی علی والے واسطے قیمت بلول دی آواز آندی قیمت تیرے تو علی والے نمی نمی دکانداری پہلا گا کے اے 9 لاکھ ہار دے چا جنت دی گڈ چالا بیٹھے ہو بیٹھے ہو باپ ریا اسے محلے دے بندے چھانگ اپنا مکان بناون ہوے نا او ترے شیاں ویندا ہے بھائی جتھے جس محلے وچ میں گھر پیا بنائنا میرے گواہ ٹھیک ہو جائے گلی نمبر کے تے محلہ شریفاں دا آیا بدمعاشاں دا ہن سچاوے زبیدہ جنت دی گڈ سر سر کی تے پنوے قدم تو ہٹ پئی بلول دے پاس لے کے ا دی تو بھرا ہے میں بھائی نا تو علی یا لمیا علی یا جنت نمبر کے میرے گواہ بھی کون ہے محلہ کیسا ہے سرچاویں بلور میں کیا دا چودہ والے گلی میں جو پنجواں مکان ہے سچ تیرے پیزا کھپے رانا سے تواڑی اندر سلامی میں یا علی یا علی مالک جی دے وے بلول دے پاس وے کہہ دیے بھائیڑا تو بھرا جنت جدی پئی محلہ گلی سر جاویں بلول بھائیں دا مٹھا جھمکیا دا چودہ والی گلی وچ پنجواں مکان سچ تیرے فضا کھپے رانا سینے مان چودہ والی گلی وچ پنجواں مکان سچ تیرے فضا کھپے رانا سینے مان او پیچھے کمر دے گھر دی دیوار پیچھے کمر دے گھر دی دیوار سارے گزر دلی سمجھ مارے گوار اچھا میا زادارا دا نوکر یاری آئی اے پچھلے میرے برا پر دن وقت پر تو اڑا ہی پروگرام میں پڑا بھین برا دے پاس وے کیا دے چودہ والی گلی وچ پنجواں مکان سچ تیرے فضا کھپے رانا سینے مان چودہ والی گلی وچ پنجواں سچ تیرے فضا کھپے رانا سینے مان پیچھے کمر دے گھر دی دیوار پیچھے کمر دے گھر دی دیوار سارے گزر دلی سمجھ دی مارے گواہ دا ماحول وے کلا راضی بیٹھے ہو بس ڈیڑھ پڑ گیا ایک مصرع سرے بزرگاں دا ذکر مصائب مالک دی عزت دے وے اے جڑے پیسے رکھدے کھلو ساڈے نہیں مسجد دے نا اے ساڈے نا صندوقڑی اچ میں تاں پر پوچھیا جے بھائی اساں چاہندے وندے ہو تے دبو وچ ڈاک لاو اچھا صلوات اچ ایوا گل پڑھو سائیں دی پاک بس ذکر نو مکمل کرن واسطے نبیوں دے سلطان دا فرمان ہے نماز پڑھ علی علی کلمہ پڑھ علی علی اذان دے علی عبادت کر کے سچ علی ہوے ایک مصرع سر بزرگاں دا او دے بعد ذکر مصائب تہاڈی ذمہ تمام صلوات اونچی آواز نال پڑھو سائیں دی پاک ساتھ کیویں بھائی آ آہ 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 آہ
نکاح ایتھوں کر چھڑیا تو سمجھتے پاؤ بسم اللہ واہ واہ پیریو جائے بڑا جڑے ایتھے کم منی تھے اگلے نہ چھوڑے بٹی صاحب فرمائے تھا سیانہ بندہ ہو نہیں ہوندہ جڑا مربی ڈھیر بنا ونے بندہ چنگا ہو ہوندہ جڑا نسل مستے امام چنگا چھوڑ بنا پھر یہ نسل نیوے ممبر دے کھلو کر پیدا ہو حلالی سکا داکتار میں جہد دل بچائے مالک کو نوستہ رکھے بہو سونا سنے لے آخری شیر بزرگ پڑھ دیں دیا نا حاج تے منیے تے علی نو وسا کے منیے اللہ پہ آدھائی بارہ لاکھ دا خرچہ انجھے نہ کریں پہ اگر ایتھے علی نہیں ہو کعبے نام ہے اللہ پہ آدھا اگر علی نل بغزی کعبچ کون کرا کے علی دیا من لے جا کے بھجا کے تھکا کے نہ مارا تو وطم رحمان اللہ ہی نہیں علی نو مان بطی در فرمین دیا تو جو ہر سال مالک وسط رکھے عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی آباد کس طرح یہ سیاں فاطمہ میں لکھا رکھ آج اس غریب دچے لمن آئے نیجن یہ رومن آئے بھیری شام ترگی بسم اللہ کران ہاتھ لمن میں تیرا نو کران اللہ دی کنا تیج کئی ہو جائی بہن بھی تھا جندے پھرا دچے لمن آئے بھیری پیسی ہوئے بسم اللہ کران بزرگ پڑھنے انہیں آن ہاتھ لمن ہاتھ لمن میں تیرا نو کران بزرگ پڑ دے انیان منگی کر دعا کتار پتر دی ہوئی اللہ ایک بھی ضرور دے دی پتر جدا دوارے چھتی منگی دی زینتوں دی منت کرے را جتنے آزاد آرائے بیٹھے ہو اللہ جانے پھرے نہ پھرے جتنا پھرے دنیا نتاج دے بسم اللہ کریں
ایمان نال دسا کنا پتر نو جھنک دے وچ ہفتے ہفتے بلین دے نہیں دی نو جھنک دے وے بابا ریاض اک لاڈا نہیں پاوندا پانی جا پانی دا بھری ولی اوندی تتا دیوا کے بہوے لیے آدی رب بابا بلین دا نہیں مچو پھرا بسم اللہ کرا کنا دی ہر دی پیاری اوندی حسین نو دی پیاری
زلجنا تو آیا ہے نہیں آیا مان سکینہ دا اے زلجنا